Good Choice Studio and Islamic Network. Ali Narae Haidari Narae Haidari Bada Lajpa Ali Cholakiya Nibha Jaan Tae O Bada Lajpa Ali Cholakiya Nibha Jaan Tae Bada Lajpa Ali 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 میں کر رہے ہیں ذکر علی یقین کرو میرے بزرگ بھی بیٹھے ہیں نوجوان ساتھی بھی جتھے ذکر علی کیتا جاوے نا اتھے بڑھے میں تھی جوانی آ جاندی میں شیخو پورے پڑھ رہا سی تے باقی نوجوان ہیں جو بیٹھے سی تے بابا علی دا نام تے جھوم رہا سی جدو علی دا نام لئیے تے بڑھے میں جوانی آ جاندی جنو کوئی بیماری ہے اللہ پاک مولا کائنات دا نام دا صدقہ دی بیماری دور کرے لیکن ایک دعا بھی ہے یا اللہ جڑا ہاتھ اٹھائے تے کہے علی علی اونوں کدی فالج نہ ہوے ہاتھ اٹھا کے علی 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 آخری شیر اے صبح سلام سونا میرا مولا علی سبحان اللہ کھڑے کھڑے ہو کے کہہ سبحان اللہ نوابان دا نواب علی سونا میرا مولا علی نوابان دا نواب علی سبحان اللہ سونا میرا مولا علی نواب دا نواب علی جو اپنے تر تے بندیاں نو کلندر بنا جان دے بڑا لجپا علی چولکیاں نبھا جان دے بڑا لجپا Ali, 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 Ali